بے بیمار نہ تھی ماں صلوات بلند آواز نال تلاوت فرماؤ اللہم محمد مصطفیٰ دا سونا سجا ویا دربار بغیر کسی لمبی چوڑی تمہید دے آپ صلی اللہ علیہ وآلہ وسلم محو گفتگو ہن مصروف ہن صحابہ دین مبین اسلام دیاں تعلیمات دنال مزین کرن واسطے خطبہ ارشاد فرما رہے ہیں کہ سامنے دل بر زہرا روح مصطفیٰ تاج سر حیدر کرار حسین ابن علی تشریف لے کے آئے بھئی تھوڑا تھوڑا توجہ نال بولنا ہے تھوڑا ہلنا ایک گرمی ہے لیکن تھوڑا بڑا میرے نال تساں بولنا ہے تاکہ میں بالکل مطمئن نہ میں کہنا میں اس پہلے سال تساں پڑھایا آئی شوق نال اس سال میں ہوتا لیتے پہ پڑھدا اپنے شوق نال بخدا جس وقت تشریف لے کے آئے جتھے اشاعت دین دیاں گلہ ہو رہی ہیں سرکار نے اتھائیں خطبہ روکا اپنے لاڈلے دل بر نو چایا حسین نو چمہ جھولیج بلھایا صحابہ دی طرف مخاطب ہو کے آکھا سنو اے عام نہیں بیدار بیٹھے ہوتا میرا حسین عام بچہ نہیں جی اس دا تعارف مصطفیٰ پھر فرمایا ان الحسین مصباح الہدا والسفینۃ النجات میرا حسین کون ہے حسین جڑا بندہ چاہندا ہے اس دنیا دے وچ رہ کے ہدایت ہن کے اللہ دے قریب ہوئے او بھی حسین نو پہچانے جڑا بندہ چاہندا ہے صبح سفید لباس وچ ملبوس ہو کے او قبر دیاں گہرائیاں چٹور گئی ہے گھر آلے مٹی منا سٹ کے گھر آ گئے قیامت دا سورج طلوع ہو گئی ہے نہ پیو سنجان سکتا ہے نہ ماں سنبھال سکتی ہے نہ دادا نہ چاچا نہ ماما نہ کوئی اور رشتہ دار ہے تو کو چاہیے ہے ایک ایسی شخصیت جیڑی اس کی بخشش دا ذریعہ بنے مصطفیٰ فرما رہے نے دیو دے نہ دیکھے او دی نجات جانے میرا حسین جان یا رسول اللہ تو سا نبی دے ایک صحابی یا رسول اللہ تو سارے دے سارے ہدایت دا چراغ ہی وے نجات دے اچھا چراغ دا کام ہوندے بیدار بیٹھے روشنی دیونا روشنی تو مراد ہدایت دیونا ہدایت تو مراد سدھا راہ وکھاونا یعنی اندھیرے کمرے اگر بلب دیوا موم بتی کوئی شے نہ ہوئے چیز گولنے چ بندے نو دیر لگ ویسی لیکن سامین گرامی قدر جس کائنات حسین جیسا روشن چراغ ہوئے اس کائنات نہ اللہ گولن واسطے دیر لگ دیئے نہ حق گولن واسطے دیر اللہ دے نام صلوات ایک سارے مہربان مل کے تلاوت فرماؤ ہدایت دا چراغ بار بیٹھے ہی خیر ہوئے اندر سفینہ مولا حسین اے سی لگا پیے اندر آؤ جیو آؤ اندر آؤ اے جیڑی دیوانہ سیٹا پور نہیں تھی صلوات ایک سارے مہربان مل کے تلاوت فرماؤ شاباش شاباش ماتمی اس صفحے ازادی زینت تے ماتمی اگر ساڑھے تو دور میں تے ہاں توڑا ہمسین توڑا مہمانا بھرا توڑے جتنا ہیں جی سامنے آکے بابو سینے دی ٹھنڈک بنو سرد تاج بنو ایک سارے جوانہ دی طول عمر واسطے سارے صاحبان مل کے صلوات تلاوت فرماؤ اللہم
بڑی توجہ نال اگلے جملے میں کوئی وضاحت کو نہیں لیکن بڑی توجہ نال سننے بڑے انعامات نال سننے حسین یعنی زندگی حسین یعنی عزت حسین یعنی عفت حسین یعنی حیا حسین یعنی حق حسین یعنی صداقت حسین یعنی حقانیت حسین یعنی علم حسین یعنی اخلاص حسین یعنی وفاداری حسین بیدار حسین یعنی حق و باطل دے درمیان تفریق حسین یعنی قرآن حسین یعنی تفسیر قرآن حسین یعنی نمائندہ رحمان حسین یعنی فرقان حسین یعنی ہادی حسین یعنی امام حسین یعنی مبلغ بیدار بیٹھا ہوں بھائی بیدار بھائی کے سننا ہے حسین یعنی اسلام دا روشن چہرہ حسین یعنی دین دا نکھروے چہرہ حسین یعنی محمد مصطفیٰ دی زینت حسین یعنی علی مرتضیٰ دی شجاعت حسین یعنی زہرہ مرضیہ دا حجاب حسین یعنی فاطمہ زہرہ سلام اللہ علیہ دی لاڈلی بیٹی زینب کبرا دے خطبیاں دی آواز حسین یعنی ذوالفقار حیدر کرار دی گنگناٹ اگر جملہ میں مختصر کر کے پڑھا تائیں میں بن دے پوری کائنات اللہ دے دین دے روشن اور واضح ترین چہرے دا نام حسین حسین دے نال جیڑا جڑ ویندا حسین ہدایت دا چراغ ہے نجات دا سفینہ ہے یا رسول اللہ تو سارے ہدایت دا چراغ ہی وے سفینہ نجات دے ہی وے نبی مکرم نے فرمایا تیں بالکل ٹھیک آکھائے اسا سارے دے سارے ہدایت دا چراغ ہیں نجات دے سفینے ہیں لیکن سب تو زیادہ گنجائش اللہ وڈا سفینہ اگر اللہ دی ذات نے کائنات چ بنایا ہے تو سفینے دا نام حسین جملہ مکمل سننا بھائی سب تو زیادہ گنجائش اللہ وڈا سفینہ جس وچ زیادہ لوگ آ سکیں اس دا نام حسین ہے اور سب تو تیز رفتاری دے نال جیڑا جنت پہنچے سی اس جی سفینے دا نام حسین ہے حسین ایسا سفینہ ہے اس وچ اپنا باوے تامی جنت مل دیئے اس وچ پرایا باوے تامی جنت مل دیئے اس وچ کالا باوے نہ جون ہووے بیدار بیٹھے ہو تامی حسین جھولی سر جا رکھیں دے کوئی جلدی آونجے تامی جنت مل دیئے کوئی او دامی دی رات آونجے نگاہاں جھکیاں ویاں ہوویں سر جھکا ویا ہووے اور اس دا دل رنجیدہ ہووے تے آکھے مولا حلی توبہ کیا میرے واسطے بھی توبہ ہے وقت میدان خود ٹوریں دے سینے نال خود لین دے اندہ متھا چوم کے اندہ پیشانی چوم کے اندہ کانڈ تھاپ کے میدان خود بھیجیں دے وقت جائیں ملے گھوڑے تو جھاڑویں دے سر جھولی چھپا کے ٹائٹل خود دیں دے انتا حرن فی دنیا والآخرہ پریشان تھی کہ نہ منجے تو دنیا دا بھی ہو رہے تو آخرت دا بھی ہو رہے حسین دنال بندہ جوڑ بنجے مد مقابل کوئی جیڑا وڈا یزید ہووے چپ کر گئے ہو جنگ تا ایران لگی ہے تو تسی ہوتا لیتے چپ کی تھی بیٹھے اساں او جنگ شیعان حیدر قرار ہوندے ہوئے موالیان حیدر قرار ہوندے ہوئے جتی ہے ایران دے جنگ جتن تے ایک سونا جا نعرہ سڑاؤ حیدری میں موضوع تھوڑے اس پاس لے وینا چاہنا جو اگر تسا ساتھ دے وہ میں تھوڑا ساڑھے آرمی چیف صاحب نے ایڈا پریشن نہیں کیتا انڈیا دے خلاف او دا نام کیا رکھانے بنیان مرسوس
کیڑی دیوار شیشے نی دیوار بولو تو صحیح سائی بیٹھا کڑے نا اگلا جملہ سناؤں اے شیشے دی کاچ دی دیوار کاچ دی دیوار جلدی ٹوٹ دی ہے یہ علی دیوار جلدی ٹوٹ دی ہے شیشے علی جلدی ٹوٹ شیشے دی نہیں سیسے دی سیسا پلائی دیوار یعنی ایسی دیوار جدے ٹوٹن دا خطرہ نہ ہوئے اور ہوتا لے تو آڑی کا میں نے بھی کوئی نہیں پتہ کو کیڑی ہوں دی تو آنو پتہ ہوئے تھا دسو کنگریٹ علی دیوار لیپ علی دیوار اٹا دی دیوار ٹیپ علی دیوار انہا دیوارہ نو تاسا جان دیں ویکھی ودیں کنگریٹ علی سریہ پہنے لیپ علی نو جی تھلے کچیاں یا پکیاں اٹا ہوندیں نو تے مٹی نہ لپین دے چاہیں ٹیپ علی جی دو تے پلستر نہیں کریں دے جڑیں دے سیمنٹ نالم اے جڑی یہ پلستر علی اے دیوارہ تاسا ہی ویکھی ودیں سیسے علی ساڑھے چکے نہیں ویکھی قرآن نے اشارہ کیتا ہے بسم اللہ الرحمن الرحیم ان اللہ یحب الذین یقاتلون فی سبیلہ صفا کانہم بنیان مرصوص جڑے رحمان دی راہ چ لڑدیں لڑن دا اندازے ہوندے کہ دشمن دے مد مقابل سیسا پلائی دیوار بنویں وقت دشمن ہوئے یزید درائی ناؤں دا ٹرمپ ہوئے یا ناتھن یاو ہوئے ان دا مقابلہ جدوں علی دے پترہ نال تھی سی نہ ہونا دی قسمت چہاری لکھی اتنے تک دا گل سمجھ آگئی اس تو اگے سمجھانا دی گل لے بھی ایڈا مضبوط دشمن ٹیکنالوجی دے وچ دسترس رکھن والا دشمن ایٹمی میزائل رکھن والا دشمن تیز ترین رفتار والے ہوائی جہاز رکھن والا دشمن جنگی جہاز رکھن والا دشمن انٹرنیٹ دسترس رکھن والا دشمن اس دے مد مقابل ایسے لوگ جنہ دے ہوتے پابندیاں نہ تیل ویچ سکدے ہو نہ صابون ویچ سکدے ہو نہ لون ویچ سکدے ہو بیدار ہو نہ کوئی شے گن سکدے ہی وے نہ کوئی شے دے سکدے ہی وے تو صحیح انداز نال ذرا دیکھنا وجہ کیا کہ جس دی وجہ کر کے ایران نو اللہ دی ذات نے کامیابی عطا کی تھی ایران دی کامیابی دی سب تو بڑی وجہ دنا کربلا تے حسین اور کربلا اور پھر وہ فرمان بڑی پیاری گل کی شہنشاہ نقوی صاحب معروف خطیب کسی انٹرویوز وچ فرما رہے ہیں کہ سوال کی تبھی ہر جاتے ایران ہے فلسطین چیران کھڑے یمن چیران کھڑے جی ہر جاتے ایران انہاں کیا ایران کھڑا تا مظلوم نالے ظالمہ دے نال تا نہیں کھڑا تھوڑ جب بلائے میرے نال کھڑا تا مظلوم نال ہے نہ ظالمہ دے نال تا نہیں کھڑا اے درس دیتا ہے حسین کو حسین دے بابے فرمایا کونو للظالم خصما وللمظلوم اونا یاد رکھنا حسنین جیڈا اوکھا وقت آوے کہ دائیں ظالم دی صافج نہ کھڑنا بن کے مظلوم دی حمایت چ مظلوم دی ڈھال توجہ ہے دا دیوارہ اسا ساتھ گزارنی ہے تھوڑے بولو تھوڑے ہلے جو لو تھوڑا پتہ لگے بھئی اسا حسین مناونے اور میرے حیدری نہیں اس طرح نہیں نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حسینیات یزیدیات بر دشمن آل بیت لانا اساں حسین اس انداز نال مناونے
اساں حسین اپنے وجود تے اس انداز نال نافذ کرنے ایک اور جملہ اور ایک گھر لے بڑھنا ہے جملہ اور زندگیاں وچ نافذ کر دے بڑھنا ہے جملہ حسین 2005 دے عشرے دے وچ حسین اس طرح مناؤ میرے صاحبان میرے زی وقار دوستو حسین اس انداز نال مناؤ اگلے آمن والے سال تک اس پاکستان دا کیا پوری دنیا دا ہر انسان چاہے کوئی یہودی ہے چاہے کوئی عیسائی ہے مسلمانہ وچ چاہے کوئی دیوبندی ہے چاہے کوئی بریلوی ہے چاہے کوئی اہل حدیث ہے اگلے سال محرم دے چند انتظار ودا کریں دا ہوئے کدن چرسی چند کدن میں حسین منائے او حسین مناوان دے پہلی مجلس چند ایک آداب سنو چا اور آج دی مجلس دا چند مصیبت دے جملے نال اختتام تیرے تے میرے چہرے تو پتہ لگے جو نہ دا نقصان ہوئے بڑی معذرت دے نال درزیاں دے دکانہ تے نمیاں کالیاں سوٹا دا رش کیوں بن گئی ہے رو دی اکھا نال میرے جملے سن دے آئے ذلحاج دی عید گزر دیئے سڑے درزیاں دیاں دکانہ تے کالیاں سوٹا دا رش ود بندے اوہ ازادارا تو تا اوکو رومنا دائیں جدہ لباس لوگا لٹ کے دہا اجرکم اللہ میری سڑک تے گلیاں بازاراں دور دراز تو ٹور کے آمڑا لیاں عزت آلیاں بھیڑا ماما دھیاں توڑا ایک تعلق ساڑے نالو کوئی ساڑی بھیڑے کوئی ساڑی مائے کوئی ساڑی دھیئے توڑا ایک تعلق زینب کبرا نالے بھرا مروامن تو بعد عباس یا بھرا مروامن تو بعد صف بھراوان دی ماری گئی حسین یا بھرا 70 قدم دے فاصلے تے کس گیا ریت دے مسلے تے رو کے کھڑیا دیئی میرے اللہ گواہ رہا میں زندگی دی پہلی نماز بغیر چادر دی پہ پڑھ دیئی ایڈا لمبا سفرہ میری ماں تے بہنا توڑے حصے دا جملے اس نو نافذ العمل کرنا اس محرم ہے جی جیڈا وڈا سفرہ کوئی روایت نہیں دسیں دی بھکھی تے کھانا منگا ہوئے تسی تے پانی منگا ہوئے پورے رائے بھرا دیا قاتلہ تو منگ دیئی تا چادر اجرکم اللہ بعض علماء پڑھ دیں اتنا آدھی اس جھاتے دیوچا رش زیادہ ہے شرابی زیادہ ہے نچن آلے زیادہ ہے میں علی دی دھی وعدہ پہ کرے دیا اگلے تے ولا اجرکم اللہ اپنی چادرانوں اپنے لباس نو ہو میری امامہ تے بہنا تسا ٹر دیو سڑکتے تسا ٹر دیو گلیے تسا ٹر کے آدھیو بازارہ چو تسا بازار عبور کر کے گلیاں عبور کر کے او حویلیاں تسا لگ دے دیا خوشیاں تے نو چھوڑے دیا جیڑیاں حویلیاں تسا حسین کو رومن واسطے چھوڑ کے آدھیو خیال رکھائے تو اٹھی چادر زینب دے ویر نو وڈی عزیز اومیں چادر کر کے آئی کر جی میں علی دیا دھیا مدینے تو کر کے ٹوریا اجرکم اللہ بڑی خندہ پیشانی دے نال کوکہ دے نال احمد دے نال تو سب پیغام سماعت فرمایا عزت علی ازادارو چڑھ دینا محرم دا چند ہر بندہ متوجہ ہو ویندے
ساکو پتہ لگ دے میڈیا دسین دے انٹرنیٹ دے ذریعے پتہ لگ دے سوشل میڈیا تو پتہ لگ دے جو محرم دا چند چڑھ پیے مدینے میں مدینے دے رحمن آلے نکی میں پتہ لگ دہا جو مصطفیٰ دا ویڑا اجڑ گئے اجرکم اللہ آئے تو اڑی بات سے جے ازادارو کال دی مجلس ایتا اور ہو سی جیڑا کال ہو سی زندگی دا کوئی پتہ نہیں زندگی دی آخری مجلس سمجھ کے صفے ازاد بیٹھا کر رنہ کر اس رومن دا پتہ اس دن لگ سیا جس دارے گھارالے رشتہ دار لگ دے دوست سونا سفید کفن پوا کے قبر دے وچ سما کے والا سنیا ہو سکدے تیری تے میری قبر چو آوے جس دے آبرو کٹے ہوئے ہوئے اجرکم اللہ بڑی عزت علی ازادار بھائی بڑی شان علی ازادار جس دیاں ظلفاں خون آلود ہوئے جس دے جسم دے وچ زخمہ وچ زخم ہوئے جی تیرے تے میرے ہاتھ جڑو جن مولا میں گناہگار دی قبر چ کیوں زامت فرمائی نے این ممکن ہے غریب کربلا کے یکم محرم سال 2025 ہو تعالی اللہ دا امام بارگاہ اس دے وچ کھڑو کے تین میرے مدینے دی چھوڑا نالی غربت سلام کیتا اسے دا میں حسین آ گیا ساڑھے حاجی بہن نا ہونے کافلے بلے جس وقت ولدین نا میں خود جس وقت سے کربلا یا زیارات گئے جس وقت بندہ ولن لگ دے نا باس اجباوے یا جہاز اجباوے دل چک کیفیت یہ چاکاں دل چک چکی پون دیئے کاش میں اتھائیں دے روانا لہوں حاجی ولدین نا آدن کاش اتھائیں موت آونجیا مدینہ رسول دا اللہ دا گھر چھوڑ کے نہ ونجوا نہ مکہ چھوڑوں گا نہ مدینہ چھوڑوں گا تعلق کتنا ہے ساڑھتے مدینہ دا اسن رسول دے امتی ہیں رسول دے کلمہ گو ہیں میں اوسو حسین دی گل کھڑا کریں نا جس دا بچپن اس مدینہ چ گزرا جس دا نانا خود سواری بندہ حسین سوار بندہ اپنی نازنین ظلفہ نواسے دے ہاتھ جدیندہ حسین سجے موڑے نانا سجے مڑدہ حسین کھبے موڑے نانا کھبے مڑدہ اس علاقے دے غیرت مندو دربار جس کا صدے گئے نا بیعت دا تقاضا ہویا حسین ابن علی نے انکار فرمایا نا ایک کمینہ بیٹھا اس اکھائیو وقتی بھی جو حسین بیعت کر گنے نا اگر آج بیعت نہ کیتی نا حسین تیرے ہاتھ نہیں آونا اگر بیعت نہیں کریں دا نا حسین دا سر تن الجدا کر چھوڑ اپنے قتل دی دھمکی تے گل سنیے نا حسین وقت کو یہ دا دکھی ہوئے نے آزادارو گھر نہیں گیا اس پاسے ٹورے جس پاسے نانے دا روزہ پہلی بھی وینے نانے دے روزے تے لیکن آج حسین دا انداز بدلا ویا اکھاں وسطیاں پیاں ہن چہرہ مغموم پہلے ونج کے آدھیں السلام علیکہ یا جدی نانا نواسا ملن آئی سلام ہوئی آج جو حسین کیے نا رو کے کیا کہس نانا تیری زخمی دھی زہرا دا پوتر حسین اجرکم اللہ جنہاں نو سمجھ آئیے دا نکلیے اجرکم اللہ نانا جی میں پھر پڑھدا عزت علی ازادار نانا میں جملہ ودا کے پڑھدا جی توڑی عبادت ہے نانا میں زخم دی ستائی وی تیری دھی زہرا دا پوتراں لوگاں دی ڈرائی وی تیری دھی زہرا دا پوتراں گھر کلی ماری گئی تیری دھی زہرا دا پوتراں اجرکم اللہ ہون رنے جی تیری دھی زہرا دا پوترا نانا
میں مدینہ چھوڑی وینا نانا میں حسین کو چھوڑ گیا ہاں میں امت دے وچ امانت نانا تیری امت رحمت نہیں دیندی اگلا جملہ روح دے نال سنے تیری ڈھا نکل سی نانا منت لاویا اپنی قبر دے نال چھا دے ویا حسین تیرے کنو سمیا اجرکم اللہ اجرکم اللہ روندے نا آنکھ لگ گئی حسین دی ازادارو نانا خواب وچ ملے حالت کیا ہے روندہ ہے نبی تے رو کیا دے حسین تو جو میرے کنو سم دے پوتر دے کول بابے دے کول پوتر سمے نہ تبوں سکون مل دے لیکن حسین اتنا ڈسا تو جو اتنا سم دے کربلا اکبر دا لاشا کون جیسی اجرکم اللہ بڑی عزت علی ازادار میں وین دے قریب آ گیا جی حسین اتنا ڈسا کربلا عباس دے بازو کون سنبھلے سی علماء نے لکھا ہے ایک دفعہ نہیں کئی دفعہ گئے نانے دی قبر تو اٹھے پھرا دی قبر تے اس علاقے دے غیرت مندو اختصار چا کرام پھرا دی قبر تو جو اٹھے نا ہن اس قبر والے پاسے ٹر رہے جیڑی قبر آج بھی زبان وچ مظلوم ہے اجرکم اللہ او لوگاں دیاں قبراں تے ساڈے پاکستان وچ عام غربا دیاں قبراں تے لوگاں سنگے مرمر لوائے وین قبراں دے گرد بڑے سونے جالے تے جالیاں لگیاں ہوئیاں او اس علاقے دے عزت دارو ایک پاسے بابے دا روزہ اتنا روشنیاں تے بلمن ٹمٹماون والی روشنیاں کوئی شمار کرن والا شمار نہیں کر سکدا ایک پاسے بھی دی قبرے جس دے قریب آج بھی زہرا دے ازادار نہیں مان سکدے اس علاقے دے غیرت مند علماء لکھے اس قبر دے پاسے حسین ٹر کے نہیں گیا حسین بھج پیے قبر دے کول پہنچے نا حسین کھڑ نہیں سکا حسین جھن پیے ہن جڑی چھوٹی اولاد والے لوگ بیٹھے ہوئے عزت دارو وقت قبر کو منہ میں گل نہ لائے جویں چھوٹے بال ماواں کو ہاں نہ لینے اجرکم اللہ تے رو کے آدھے اماں حسین آخری میری اجرکم اللہ بڑے عزت علی اماں تڑا حسین مدینہ چھوڑی ویندے اماں آخری سلام کرایا میں خود ڈٹھے پتر پردیس پہ ویندہ ہوئے بیر دے ملک کماون پہ ویندہ ہوئے سارے رشتہ دار مل گھنے نا ماں راہ پہ آکھڑ دیئے اجرکم اللہ اجرو جڑے بندے مجلس وچ حاضر بیٹھے نو نمستے جملہ پہ پڑھدا ساریاں بھینی بھرا چاچے مامے رشتہ دار مل گھنے نا جی بیگ چاہ کے گھروں حویلی جو نکل دا پیوں دے نا مین دروازے تے گیٹ تے آکھل دیا آخری میری ملی وان اجرکم اللہ کوئی وکری محبت ہوندی نے ہوتا لیو ماں دی اولاد دے نال جس وقت حسین کی تین یہ گل روندے حسین دی اکھ لگیے نا عالم خواب وچ ماں ملیے حالت کیا ہاتھ زخمی پہلو تے تے رو کے ودیا حسین تو جو مدینہ چھوڑی ویندے میں کوئی مدینے راونے علماء دن ایو توجہ نا جے ویلے شمر سینے تے سوار ہویا تے رو کے آدھی نمار میں اوکھا پلے دی رہیا اجرکم اللہ بڑی عزت علی ازادار میں وین دے قریب آ گیا اجرکم اللہ کہیں ویلے شام غریبہ وین آدھا او میری عزت علی دیا اللہ دے آوازے کہیں ویلے خولی دے تادور دے قریب آواز آدھا میں اوکھا
اجرکم اللہ عزت علی ازادارو ماں دی قبر تو روندے حسین تو رہے گھارا لے پاسے اعلان فرمایا نے گھر پہنچے میں اختصار پہ کرنا میں مدینہ چھوڑی وینا جائیں جلنا ہوئے تیاری کرو اجرکم اللہ ہر کہیں اعلان سنیں پر زین العابدین دے سنن دا انداز وکھرا بابا ہور کوئی جلے نہ جلے سجاد حاضر آدھن سجاد پشانی چمی نے مولدی سجاد حق بھی میں بندہ ہاں تو میڈا وڈا پوترہا میں پر سجاد میں کربلا کرنے جہاد دیا ہیں دو قسمہ ایک ہے وڈا جہاد ایک ہے چھوٹا جہاد سجاد اے ڈسا کیڑا جہاد کرے سے بابا میں جو تیڑا وڈا پوترہا میں وڈا جہاد کرے سا پر بابا وضاحت فرماؤ نا وڈا جہاد کیڑا ہے چھوٹا جہاد کیڑا ہے غریب آدھے ترے دیواران دی تاسوے سارے مارے ونیاں سارے دیاں لاشاں خود چاواں ترے دیواران دا تسا بھینا دے سامنے اس وجنا اے چھوٹا جہاد اجرکم اللہ اج بابا میں دے قریب آ گیا اجرکم اللہ جملے سنے نہ تیرے تے میرے امام نے زمین سے بیت یہ مولا سجاد سے رو کے آدھنا ماں زہرا دی چادر دواستی او میرا استعلا بابا والدسا وڈا جہاد کیڑا ہے رو کے آدھنا سجاد شام غریب ہوئے اجرکم اللہ لٹڑا لے خیبے وچا وجن او تیری پھوپیاں دیا چادرہ لٹین تے آساس کے آکھن صدو ہڑ غازی کے دے گیا اجرکم اللہ اللہ توڑی ہائے تے رحم کرے بھائی ہون سڈو توڑے پردے دا وارث کے دے گیا نے سجاد اے وڈا جہاد ہے چلو تو سب ماتم کیتے میں جملہ کھولے دا چاہاں سجاد بھیڑاں دے سامنے ترے دیوارا دا تسا کس ونجنا اے سوکھا جہاد ہے پھوپیاں دے نال بازارہ تے دربارہ وچ ونجنا اجرکم اللہ سجاد تو بھی وے درامے او تیری پھپی نو پتھر لگ دے رامے اجرکم اللہ اس علاقے دے غیرت مندو مکمل ہوئی تیاری نبی دا حرام حسین دے پالن علی ماں نا ام سلمہ دید مکی وئیے کمر جھکی وئیے ہاتھ کم دین رو کے ودیے رو کے حق لودی میں رین دیئے میں کو حسین میں لاؤ میڈا حسین میں کو نظر جیرے نندہ دے گھارے بزرگ خواتین جی اللہ دی رحمت اللہ دی نعمت بان کے بیٹھین انہ دے ذریعے اللہ دی رحمت دا نزول ہوندہ نے نہ بزرگ دا خیال رکھا کرو گھارے انہ دے ہاتھ ہر وقت دعا واسطے بلند راندین عزت علی ازادارو رو کے دیا میڈا حسین میڈے نال ملواؤ میں حسین کو ملنا چاہنیاں ایو حق نہ سنین نہ غریب کربلا سامنے آکھڑے نہ دینا نی میں حسین نانی حسین آیا کھڑے نانی حکم فرماؤ حسین میں سنے مدینہ چھوڑی وینے اجرکم اللہ عزت علی ازادار ہاں نانی میں مدینہ چھوڑی وینا نانی مدینہ نہ چھوڑا نانے دا دین نہیں بچدا اچھا حسین والمنت لا کلا لگوان ہاشمی نال کی دیوان حسین بھیڑنو نال نکھران اجرکم اللہ حسین جنگلہ درائن زینب وڈی پرددار نہیں نانی میریاں بھیڑا میرے نال نہ ونجین وال میری شہادت نہیں بچ دی اچھا حسین وال منت لا میں
کو نگری کربلا دی دکھا ہو عزت علی عزادارا اور غریب کربلا انگلیاں بلند فرمائیں پہلا منظر دکھایا دے نانی دیکھ ڈٹھا جو ہے ام سلمہ وینا نال رنی ہے آدھے نانی کیا ڈٹھائی آدھی حسین ڈٹھا میاں ایک جوان ہے جد سینے وچ برچی لگی ہوئی ہے او کوئی بڑھڑا بابا ہے حقلا ودا مرید ہے آدھا ودا اکبر بلا میں کو نظر اجرکم اللہ اجرکم اللہ اجرکم اللہ میرے امام نے پہلا من جی جوانوں میں پھر دورا دینا حالت کیڑیے کمر جھکی ہوئی ہے حدید مکی ہوئی ہے میرے امام نے دو انگلیاں بلند فرمائی انتے پہلا منظر دکھائے ام سلمہ نے ماتم کی تہتے رنی ہے رو کے دیئے حسین عجیب منظر دکھائے کوئی بڑھڑے جدید مک گئی ہے عقل ودا مرے دیا دا اکبر ہو میرے نالالا اکبر دیکھ ہو تیرے قاتل پہ حسد اجرکم اللہ اجرکم اللہ اجرکم اللہ ہو عزت علی عزادارو دوجہ منظر دکھایا ہے غریب کربلا ام سلمہ دیا وینا دیا آوازہ بلند ہوئین آدھے نانی ڈسا کیا ڈٹھائی آدھے حسین عجیب منظر ڈٹھائے نانی کیا حسین ڈٹھائے ایک جوان ہے بازو کٹائی ودائے مشک لکائی ودائے آدھا گھوڑا کوئی واس لگ دیلا حسین دیا دیا اجروں کو مل اللہ اجروں کو مل اللہ بڑی عزت علی عزادار میں پھر پڑھ دا حالت کیڑیا ام سلمہ رون دی پئیے وین بیٹھی کریں دیئے غریب کربلا موجزانہ انداز دنال وہ کھیندے کھڑن جو کربلا دی نگری کی ہو جائیے جتھا میں سفر پہ کریں نا او عزت آرے او ہن تریجہ منظر دکھایا ہے حسین کیڑا منظرہ ام سلمہ نے موت ماتم کیتا ہے تے رو کے آدھیے حسین عجیب منظر ہے او کوئی بڑھڑا ہے او دے سینے تے کوئی سوار ہے او ضربہ چلیں دا پیے اجرکم اللہ آخری جملے تے آگے عزت علی عزادارو اختصار کرا وقت نماز قریب ہوگی ہے او عزت علی عزادارو چوتھا منظر ڈٹھائس تے ہاش کر گئی ہے کیڑا منظر جیمل غشی تو آفاقہ ہوئے ہے غریب پوچھ دے نانی کیا ڈٹھائی آدھی حسین عجیب منظر ہے خیام کو بھا لگی ہوئی ہے سجاد لٹنا لے خیمے وچ وڑے ودن انہاں دے ہاتھ وچ نیزیل او چاند مستورات آدھین غازی جل دیا او تیریا بھیرا کو چھوڑا میرے اللہ عزت علی عزاداران دا ذکر اپنے پاک دربار ان عزاداران دیاں زندگیاں دراز فرما میرے اللہ